حضور جڑیاں تین گلاں کیتیاں نا اس تو بعد حضور گفتگو دنیا تے نہیں فرمائی. ایک تے فرمایا اخرج المشرکین من جزیرۃ العرب, فرمایا میں دنیا ظاہری دنیا سے تشریف لے جا رہا ہوں, یہودی نصرانیاں نو جزیرہ عرب تو کٹ دے, کٹ دینا انہاں نوں, نہ کوئی یہودی اتھے رہے تے نہ کوئی نصرانی اتھے رہے. مڑ صدیاں بعد اج امریکی فوج پھر آ گئی, امریکی تہذیب پھر آ رہی, حرمین طیبین. اور اتھے آپس میں جب ملتے ہیں نا دو حکمران, تو باہر سے آتا ہے, لوگوں کو اسلام فوبیا ہو گیا. میں کہا لوگوں کو نہیں ہوا, تم کو ہوا ہوا ہے. تسی اسلام نال مخلص ہوندے تے انج ہوندا, جے یہودیاں نو کوئی مسئلہ نہیں اپنا جڑا انہاں دا گڑندو قسم دا انہاں بنایا ہویا, تے عیسائیاں نو کوئی مسئلہ نہیں, ہندوؤں نو کوئی مسئلہ نہیں. جدو مسئلہ ہوئے تے مسیح تے, جدو مسئلہ ہوئے تے اذاناں دا, جدو مسئلہ ہوئے تے قرآن دا, جدو مسئلہ ہوئے تے ناموس رسالت دا, جدو مسئلہ ہوئے تے قرآن و حدیث نصاب وچوں کڈن دا, پہلے خود اپنے گریبان وچ بوں جھانکو. ایک گل تسی غیرہ نہ کرن جوگے ہو, پہلے خود تسی دسو سب تو بڑا تے اسلام فوبیا تہانوں ہے. باہروں جڑے آندن قوم نو الو بنان واسطے, جی دونوں حکمران مل رہے ہیں, وہ باہر سے ایک مہمان آئے, ایک اندر سے, دونوں مل رہے ہیں. دنیا کو اسلام فوبیا ہو گیا, کسی کو بھی اسلام فوبیا نہیں ہے. یہودیوں کو پتہ ہے حضور کا دین چمکتا ہوا دین ہے, عیسائیوں کو بھی پتہ ہے. ہاں وہ ہمارے ساتھ وہ دشمنی نہیں کر سکتے جو تم کر رہے ہو. ہاں ہم ان کو جانتے ہیں, وہ ہمیں بھی جانتے ہیں. ہاں وہ ہمیں جانتے ہیں کہ ان کے اباؤ اجداد دو صحابہ تھے ساڑھے بڑے نے کیویں لمحہ پایا. ہاں ہاں وہ ہر میدان نو جان دین, ہم الجبال فصلانہم مصادمہم ما زارا منہم فی کل مستدمی. امام بصیری فرماندے نا انہاں جگہ کو پوچھ جا کے جنہاں جگہ میں صحابہ حاضر ہوئے, تے انہاں میدانہ کو پوچھ جنہاں میدانہ میں صحابہ اپنی تلواراں چلائیاں. ہاں فصل حنینم وصل بدرم وصل احدا فصول خطف اللہم ادھا من الوخمی کاننہم فی ظہور الخیل نبت ربن من شدت الحزم لا من شدت حزمی. صحابہ تے اینج انہاں دے چھکے چھڑا دیتے. صحابہ جناب جس وچ چلدے سن نا, تے جنگلاں وچ بکری بھی کافراں نوں نظر آندی سی, تے او بکری ویکھ کے نس پوندے سن, اوے محمد عربی دے غلام آ رہے ہیں. ہاں ہاں.